أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما شاء الله الحمد لله الذي لا يبلغ مدحته القائلون ولا يعصي نعمه العابدون ولا يؤدي حقه المجتهدون الذي لا يدرك مظلما ولا يناله غوث الفتن الذي ليس لصفته حد محدود ما شاء الله ولا نعت موجود ولا وقت معدود ولا أمد ممدود ما شاء الله فطر الخلائق بقدرته ونشر الرياح برحمته ووتد بالصخور ميدان أرضه ما شاء الله ثم الصلاة والسلام على نبيه خاتم النبيين ما شاء الله وآله الطيبين الطاهرين المعصومين أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد بسم الله الرحمن الرحيم وما أفاء الله على رسوله منهم فما أوجفتم عليه من خيل ولا ركاب ولكن الله يسلط رسله على من يشاء صلوات پڑھو اللهم محمد وآل محمد وعجل آئے مجیدت اندر خدا بند عالم نے رسول دا ذکر فرمایا جڑا خالصاً پیغمبر دی ملکیت ہوندا اور کسی اور دوست دے وچ حصہ نہیں ہوندا وہ مال ہوندا جڑا بغیر جنگ و جدال دے بغیر لشکر دی قد و کاوش دے حاصل ہو گئے فرمایا وما افاء اللہ علی رسولہ منہم جو مال خدا بند عالم نے یہود فدق تو اپنے رسول دو تے پلٹایا فما اوجفتم من خیل ولا رکاب اس دو تے نہ تو سا گھوڑے دوڑائیں نہ تو سا اس دو تے اٹھ بجائیں ولیکن اللہ یسلط رسولہ علی من یشاء لیکن اللہ اپنے رسولہ نو جس دو تے چاہدہ مسلط فرما دے اس امر دی طرف اشارہ جو اس مال دے حاصل ہونے تو آڑی قد و کاوش شامل نہیں اور پھر اے لفظ جو اللہ اپنے رسولہ میں جس دوتے چاندہ مسلط فرما دینا اس امر دی دلیل ہے جو اے مال خالصاً پیغمبر دا مالا اور اس دے وچ کسی اور دا حصہ نہ جس وقت خیبر فتح ہویا اور اسلام دی قوت دا روب اور دھاک بیٹھی ہے پورے جزیرے عرب سے اور لوگ خدمت پیغمبر بطور وفد آمنے شروع ہوئے اور اکثریت اسلام قبول کرن لگ پئی ہے پاک پیغمبر انہوں نے اصول اسلام تعلیم فرمائے ہیں اور لوگ واپس ہوتے ہیں بعض لوگ جڑے اسلام قبول کرنا نہ چاہتے ان اپنی جان مال اور عزت دی حفاظت واسطے پاک پیغمبر دنال مصالحت دے طریقے نو اپناون نو اختیار کیتا لذا انہاں دے وچوں یہود فدق بھی پاک پیغمبر دی خدمت دے وچ حاضر ہوئے عرض کیتی ہے جو اسی اسلام دے شرائط نو قبول کریں دیا اسی خمر و خنزیر دا استعمال بھی نہ کر ساں اور کسی باطن دی قوت دے مددگار بھی نہ بن ساں
اسلام دے کسی حکم دی سر عام خلاف ورزی بھی نہ کرساں جی حضور اساڑی جان مال اور عزت دی حفاظت دی ذمہ داری اٹھائیں اسی حضرت دی خدمت اے مال اے فدق دی جائیداد اے فدق دا علاقہ حضور دی خدمت پیش کرے با اتفاق شیعہ و اہل سنت اس سے کوئی اختلاف نہیں بے شک با اتفاق شیعہ و اہل سنت پاک پیغمبر نے فدق دا قبضہ لے لیا اور اپنے کارندے اس دوتے مقرر فرما دیتے فدق دی مساحت کتنی آئی اس دا طول کتنا اس دا عرض کتنا اس دا ذکر تے تاریخ نے نہیں کیتا البتہ فدق دی آمدن دا تذکرہ تاریخ نے کیتا شیعہ غیر شیعہ تمام تاریخ نے فدق دی آمدن دا ذکر کیتا جو سالانہ آمدن فدق دی کتنی ہوتی ہے کم از کم آمدن ویسے مختلف ہوندی راندی آئی موسم دے حالات دے لحاظ دنال کم از کم آمدن فدق دی 24,000 دینار ہوندی آئی سالانہ اس میں 24,000 روپے نہ سمجھائے دینار سونے دا سکہ ہوندہ اس دا وزن ہوندہ ایک مسقال تا 2.5 مسقال دا ہوندہ اساڑا ایک تولہ اساڑی اس طرح دے جس نو ایک تولہ دین اس دا وزن ہوندہ 2.5 مسقال تے دینار دا وزن ہوندایا ایک مسقال اگر آمدن ہویا 24,000 دینار تو او تقریباً بندہ 8,000 تولہ سونا 8,000 تولہ سونا جس دن اے آیت نازل ہوئی ہے وَآتِ ذَا الْقُرْبَى حَقَّهُ اپنے قرابت دارہ نو نادہ حق دے پاک پیغمبر نے جناب زہرا نو گھر بلایا اور فدق پاک پیغمبر نے جناب زہرا نو ہبہ فرمایا جناب زہرا نو ہبہ فرمایا اس دو تبنگ سارے اہل سنت مفسرین دا بھی اتفاق ہے سروات پڑھنا اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج بہت سارے اہل سنت مفسرین دا بھی اتفاق ہے جو پاک پیغمبر نے اس آیت دے نازل ہون تو بعد جناب زہرا نو بلایا اور فدق دی جاگیر بی بی نو ہبہ فرمائی فدق دے چھوڑیا اس میں مشترکان لفظ استعمال کرو نہ فدق دے چھوڑیا اس دوتا ہے اتفاق اس لفظ دوتا ہے جو بی بی نو پاک پیغمبر نے فدق دے دیتا اس دوتا ہے اہل شیعہ دا بھی اتفاق ہے اہل سنت دا بھی اتفاق ہے فرق یہ ہے جو شیعہ بی بی دے دعوے دے مطابق آدین جو ہبہ کر دیتا ہے اہل سنت آدین جو نہیں ویسے زندگی دی ضروریات واسطہ دیتا ہے اہل سنت آدین جو زندگی دی ضروریات واسطہ دیتا ہے جی بی بی دا دعوے چونکہ ہبہ آیا اسی معاذ اللہ بی بی نو تو نہیں نہ جھٹلا سکتے تو نہ بی بی دے گواہ نو جھٹلا سکتے اور ہر کوئی نو جھٹلا سکتے ہیں ساڑھا نزدیک ہر کوئی جھوٹا ہو سکتا لیکن نہ بی بی جھوٹی ہو سکتی ہے تو نہ بی بی دے گواہ جھوٹے ہو سکتے ہیں کیا بات ہے زندہ باد زندہ بی بی نے فدق دا قبضہ لے لیا پاک پیغمبر نے عطا فرما دیتا ساڑھا نزدیک ہبہ کر دیتا اور اہل سنت دا نزدیک ویسے ضروریات زندگی دے واسطہ دے دیتا
دے دیتا سمجھا گیا یہ دے دیتا ہاں۔ تو اے اس امر دی دلیل ہے جو خالصاً پیغمبر دی ملکیت آئی. اگر ملکیت نائی بیت المال آیا تو پاک پیغمبر اتنی بڑی جاگیر اپنی دین نو دے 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 گے. آج دا مولوی آدھا جو 4 کھجیاں آئیاں بی بی مانگ کے کرنی آئیاں عوام نو دھوکہ دین واسطے. جی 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 4 کھجیاں آئیاں ہاں ہاں بی بی مانگ کے کرنی آئیاں. ہاں تو یہ بی مانگ کے 4 کھجیاں کچھ نہ کرنا تو حکومت 4 کھجیاں لے کے حکومت یہ حکومت حزب اختلاف دی بڑی بڑی جاگیران دو قبضے کریں دی ہے اور سب تو بڑی حزب اختلاف اس وقت علی اور علی والے آئے جی. تو وہ حزب اختلاف ہون بھی موجود ہے. وہ حزب اختلاف انہا حکومتاں دا خلاف ہون بھی موجود ہے. اسی ہون بھی بی بی دے دعوے دے حامی ہیں. اسی ہون بھی بی بی نو سچا سمجھدے ہیں. اسی ہون بھی علی نو سچا سمجھدے ہیں. اسی ہون بھی حسنین نو سچا سمجھدے ہیں. ام ایمن نو سمجھدے ہیں. پاک پیغمبر دے اس غلام نو سچا سمجھدے ہیں جیڑا بی بی دے ہبے دا گواہ ہے. یہ بڑی جاگیر آئی جس کا قبضہ حکومت نے لے لیا. بی بی نو عطا فرما دیتا اور ایک گھرانہ بھی انہیں ہی خرچ کریں دا جے میں خاصان خدا دا کام جی. مال جمع کر کے نہیں رکھ دے. دینار تے دینار نہیں جڑے دے. درم تے درم نہیں رکھ دے. ہاں جیڑا کچھ آندہ ہو مساکین فقراء حاجت مندن یا حاجت روائیاں دو تے خرچ ہو گئے دا جی. تو وقت حضرت امیر المومنین جے سخی ہاں تو جناب زہرا یہ شخصیت تنادے دروازے تو کدی کوئی خالی ولے ہی نہ ہے. ایک شخص خدمت پیغمبر اپنی حاجت عرض کرے دا. مولا بے وطن لباس بھی کوئی نہیں. بھوکا بھی کچھ عطا فرمایا. مولا فرمائے دینا اس دروازے تے لگا واجنا تیری حاجت پوری ہو سی. حضرت امیر دے دروازے دی طرف اشارہ کیتا جو اس دروازے تے لگا واجنا اپنی حاجتہ دا ذکر چکار اتھو تیری حاجت روائی ہو سی. دروازے جناب زہرا ہوتا آیا دکل باب کیتا اپنی حاجتہ بیان کیتیاں. بھکھاں لباس بھی کوئی نہیں. بے وطن آتا وطن تا پہنچن دا سبب بھی سواری بھی کوئی نہیں. بی بی نے ایک زیور عطا فرمایا. اے لے تیری حاجت پوری ہو سی. لے آیا مسجد آل مسجد تو دسیا جو اے زیور اس دروازے تو مل لیا. جناب مقداد آکھن لگے اس دا میں خریدار ہوں. 200 درہم دے سا. ایک گھوڑا سواری واسطے دے سا. نواں لباس پوے سا تے گوشت دے نال رجا کے تے روٹی کھوے سا. ٹھیک ہے. لے آیا اپنا در دولت دوتے کھانا کھوایا. لباس دیتا. سواری واسطے گھوڑا دیتا. 200 درہم دیتا. زیور نو لے کے ایک معطر رومال دے بچ لپیٹیا. لپیٹ کے اپنے غلام نو دیتا جو ونج دروازہ دختر پیغمبر تے اے میری طرف ونج کے بطور ہدیہ پیش کرتے تم ہی اسی دروازے دا غلام. اس نے آکے او زیور دروازے دختر پیغمبر تے پیش کیتا. نال دسیا جو میں بھی تھوڑے دروازے دا غلام ہاں. بی بی فرمائے دین میں تین راہ خدا دے وچ آزاد. یہ بندہ کھڑ لگا حمد خدا کرے نا کتنا با برکت اے زیور.
جس نے بھوکے نو روٹی کھوائی، بے وطن نو وطن تا پہنچایا، بے لباس نو لباس پوایا، غلام نو آزاد کیتا، تو پھر اپنے مالک دے گھر واپس بھی آیا۔ عرض کرنے دا پیوس جو خرچ ایویں ہی ہوندہ آیا جے میں خاصان خدا دا کم ہے۔ حضرت امیر طواف پہ فرمائندے آئے، ایک شخص تحت المیزاب کعبے دے پرنالے دے تلے کھڑا ہو کے دعائیں پہ مانگدا ہے۔ حضرت اس نے دعائیں بڑیاں پسند آنی آئیاں، حضرت کو گزر دے آئے تو حضرت توجہ فرمائندے آئے جو ہن کے دعا پہ مانگدا۔ حضرت جو آخری بار آئے اس وقت تو پیسے مانگدا پہ آئے۔ حضرت کھڑے ہو گئے، مولا فرمائندے بندے خدا کہڑیاں سونیاں دعائیں پہ منگدا ہے تو ہن پیسے منگن دا آ گیا۔ آکھن لگا لوڑ، مولا فرمائندے کے لوڑ ہے؟ آکھن لگا شادی کرنی ہے تو 1000 درہم حق مار واسطے لوڑ ہے، مقروضہ 1000 دا قرض ادا کرنا، 1000 دا نال اپنا کوئی مکان بنے سا رہائش دا، تو 1000 دا نال کوئی کاروبار کرے سا تو اپنا نام و نفقہ کمے سا۔ مولا فرمائے اے دعا بھی تیری ماڑی تے نہیں، یہ ہتھو فارغ ہوئے تو مدینہ آونی نہ میں تیری حاجت پوری کرے سا۔ حضور دراز دران والا بندہ جس حضرت امیر نو نٹھے ہوئے کوئی نہیں، سنے ہوئے ضرور ہے، نٹھے ہوئے کوئی نہیں۔ آکھن لگا تو ہے کون؟ مولا فرمائے علی بن ابی طالب۔ آکھن لگا میری حاجت پوری ہو گئی کہ تو سی ونجو تو میں آیا۔ حضرت امیر مدینہ پہنچے، پچھوئے بھی پہنچ گیا، گلی دے وچ حسنین مل گئے، پوچھا علی دا گھر؟ جی حسنین لے آئے اپنے دروازے تھے، اندر وائن کے دروازے نو دسیا جو بابا باہر ایک شخص کھڑا جس دا گمان اے ہے جو حضور دا مکے والا ساتھی ہے۔ حضرت باہر تشریف لے آئے، حاجت مند کھڑا، مولا نے بلایا سلمان فارسی، فرمائے سلمان او میرا فلاں باغیچہ او فروخت کرانا، اس حاجت مندی حاجت روائی کر۔ ٹھیک ہے، 12,000 تو جناب سلمان نے او باغیچہ فروخت کیتا۔ اے لوگ تے ثابت کر دے نا جو حضرت امیر تے ڈاڑے بھکھے آئے تے مزدور آئے، سمجھ آگئی ہے او یہودیاں دے باغج پہ مزدوری کریں دے آئے، سمجھ آئیے گال دی نہیں، علی مزدور نائے، علی فقیر نائے، علی امیر آئے۔ دیندہ ہوئی ہے جس دا گھر کچھ ہوئے، جن دا گھر اے کوئی نہ اس نے دینا کیا، اس دینا کیا ہے۔ حضرت امیر زمیندار بھی آئے، حضرت امیر تاجر بھی آئے۔ وہ جڑیاں گلہ آنیاں جو فلاں یہودی دے کو حضرت نے قرض لیا جی، وہ اس وقت ہوندہ ہے جو یہودیاں دے نال حضرت دے تجارتی معاملات ہوندے ہیں تے لین دین ہوندہ راندہ آ، سمجھائیے گال دی ہوندہ راندہ ہے، لذا کوئی ضرورت بھی ہوئے آ تو بعض اوقات حضرت یہودیاں کو مطالبہ کریں دے آئے، سمجھ آگئی ہے۔ جناب زہرا دی طبیعت ناساز آئی، حضرت امیر نے پوچھا جو کسی شہد ہوتے دل ہے؟ ہاں بولے سر، اگر انار ایک مل بن جائے تو بڑی چنگی گال ہے، ایک انار مل بن جائے تو بڑی چنگی گال ہے۔ ہاں حضرت تراش کریں دے پتہ لگے جو اس یہودی دے گھر کوئی انار دا دانا ایک پہ آ، حضرت فرمایا وہ انار، اس نے انار دے دیتا جی، اس نے انار دے دیتا۔ حضرت انار لے کے واپس ہوئے، رستے تو حضرت نو خیال آیا جو عمار ابن یاسر بیمار ہے غالب ہے، اس بھی عیادت بھی کیتی وجہ ہے، تشریف لے آئے، پوچھے کہ حال ہے؟ الحمدللہ۔ کسی شاید دل ہے؟ ہاں کوئی انار دل بن جاتے چنگی جی، حضرت نے ادھا تروڑ کے دے دیتا، کھا لیا۔ اور
مولا دا کدی اور میرے ویندہ تے آرام تو ہوگا حضرت نے وہ بھی دے چھوڑے گھر پہنچے انار تو وہی آیا جو رستے تے دے آیا گھر پہنچے تبک اناران دا بھرے ویا دختر پیغمبر دا سامنے تھا کدو انار ہاں بی بی نے عرض کی تھی اور رستے تے جڑا انار دے آیا ہونا خدا بند عالم نے اس دے بدلے دے ویچے اناران دا ایک طبق بھیج دیتا جی سلمان نے بلایا سلمان نے حضرت دا باغیچہ 12,000 درہم دا فروخت کیتا 4,000 درہم حضرت اس حاجت مند نوں دیتے تھوڑی دیر تو بعد گھر تشریف لے آئے دختر پیغمبر نے پوچھا ابو الحسن میں سنیا کوئی باغیچہ فروخت فرمایا نے کوئی شے بچی ہے مولا فرمائے 8,000 درہم بچہ تھا آیا پر مساکین مدینہ اور حاجت مند مدینے دے میرے ارد گرد ہو گئے دے کٹھے تو میں حیا آ گیا جو اے منگن دے میں دئی میں بغیر منگے دے او 8,000 درہم انہاں دے تقسیم عرض کر رہے اس جو اے مال خرچ ایویں ہی ہوندہ آیا جو میں خاصان خدا دا کام با اتفاق اہل سنت اور با اتفاق شیعہ پہلی حکومت نے بی بی دی رضا اور بی بی دی اجازت تو بغیر فدق دا قبضہ لے لے سمجھا گئی ہے چار کھجیاں یا دے اتنی قدو کاوش فدق نو لین واسطے کس واسطے کر دیا نا سمجھا گئی سب دا اتفاق ہے شیعہ دا بھی اور اہل سنت دا بھی جو فدق دا قبضہ پہلی حکومت نے لے لیا اس میں پوچھڑ مان کے گئی آئی جو میری جاگیرت دا قبضہ کیوں کر لے لے جس دی تفصیل نو بعد وچ عرض کرے بعض آدھے جو دوسری حکومت نے فدق واپس کر چھوڑا ہے اگرچہ اس مہربانی دے ایسی قائل کوئی نہ ہاں لیکن بعض اہل سنت تاریخ نے بھی یہ گل لکھی ہے جو دوسری حکومت نے فدق واپس کر چھوڑا آیا اور انداز بڑا عجیب آیا حضرت امیر المومنین اور جناب عباس بن عبد المطلب تشریف لے گئے جناب عباس فرمائے جو دوسری حکومت کو جناب عباس آدین جو پاک پیغمبر دے مال دا وارث میں چاچا حضرت امیر فرمائے دیں جو میں اپنے پترہ دے واسطے دے رال پاک پیغمبر دے مال دا وارث میں اتھے دے خلیفہ مسکرایا بڑا دور اندیش آیا مسکرایا جو چاچے بطریے دا جھگڑا نہیں اے میں تبی کر رہے ہیں جو نبیاں دے مال بھی ہوندے ہیں تو انہاں دے وارث بھی ہوندے چاچے بدریے دا جھگڑا کوئی نہیں ہاں یہ تو میں تبی کرن واسطہ ہے جو نبیاں دے مال بھی ہوندے ہیں تو انہاں دے وارث بھی ہوندے ہیں لذا بعض مورخین لکھ دے جو اے فدق لے لیو تو گھر چاچے بطریہ فیصلہ کرے دے رہے جو ہر چاچے دا بردہ یا بطریہ دا واپس ہو گیا بقول بعض مورخین بقول آل سنت دے اگرچہ اساڑا ذہن اس مہربانی دی طرف نہیں ویدہ اس واسطے جو غصب فدق ہے اس دوسرے حاکم دا پہلے دی نسبت زیادہ حصہ ہے بعض مورخین لکھ دیں کہ پہلا تو واپس کرنا چاہتا آیا لیکن دوسرے نے واپس نہ اور دیتا جو امور حکومت چلے سی کے لئے سمجھا رہی ہے گال دی دوسری حکومت ختم ہوئی منقرض ہوئی تیسری حکومت نے یعنی حضرت عثمان نے فدق دا قبضہ لے لیا دے مروان میں چھوڑے دے فدق مروان میں دے چھوڑے اسا اعتراض کیتا فدق مروان میں کیوں دیتا دے
فدق مروان نو کیوں دیتا لے؟ حکومت وکیلہ نے آکھیا آج جو حاکم نو اس مال ہی تصرف دا حق ہے جے میں چاہے وہ تصرف کر سکدا. اسا دعا اعتراض کیتا اسا کہ اگر حاکم نو تصرف دا حق ہے جو جے میں چاہے وہ کر سکدا لذا مروان نو دے سکدا ہے تے رسول دی دھی جے منگ دی رہی آئی اس نو کیوں نہ دیتا؟ ہائے ہائے ہائے. اگر حاکم نو اختیار ہے مروان نو دین دا اختیار ہے تے رسول زادی نو دین دا اختیار نہ. سارے بڑے بڑے بندے سمجھا گئی ہے سب ابن تیہان خزیمہ بن ثابت ذو شہادتین جی ذو شہادتین اس رسوہ ساتھ ہے جو اس نے پاک پیغمبر دیا کہ گواہی دیتی آئی تو پاک پیغمبر نے فرمایا جس عدالت تو ہک گواہ پیش ہو سی دوگے دی روڑ نہیں تے ہک دی گواہی دو دی برابر. ہاں میں ادرادا اگر بی بی اور حضرت امیر دی حقانیت دا گواہ صرف خزیمہ بن ثابت ہی ہوندہ تو ہور دوگے گواہ دی لوڑ ہی کوئی نہیں. جی اتنے سارے آئے ہے سب ابن تیہان ہے جی خزیمہ بن ثابت ہے عثمان ابن حنیف ہے سعد ابن حنیف ہے ابی ابن کعب ہے ابو ایوب انصاری ہے اے چھت ایرنا انصار چو سمجھا گئی ہے تو چھ این مہاجرین جو سلمان ہے بکداد ہے عمار ہے ابو ذر غفاری ہے خالد ابن سعید ابن عاص ہے جی اور سب تو بڑا گواہ حضرت امیر دی حقانیت اور جناب زہرا دی حقانیت دا خالد ابن سعید ابن عاص ہے جیڑا بنی امیہ دا ایک بندہ اور بنی امیہ دے وچو شیعہ صرف اے خالد ابن سعید ابن عاص. نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ حیدری بر محمد و اہل بیت محمد صلوات اللہ صلی اور مراد اسلمی جی یہ لوگ جب وہاں تو حل بول دیں جی کچھ ہو سکتا ایسے بھی ہون جڑے مصلحتاً خاموش ہون لیکن حق نو سمجھ دے ہون تو عرض کر رہے ہو جو ان گل نہیں جو اسی اسلے ناس ہے اسی اسلے بھی آس ہے تو ہون بھی آن تو وقت بھی رسان بالکل جی اسا ادراج کیتا جو کیوں دیتا نے مروان حاکم نے اختیار ہے جی حاکم نے اختیار ہے تو دختر پیغمبر جو بندی رہی آئی وہ دے کیوں نہ دیتا جی یہ تیسرا دور ختم ہویا حضرت امیر دا دور آیا جی مولوی آج بھی کچھ مار کا دا جو دختر پیغمبر دے ساک نو فدق نو علی کیوں نہ ہے پھر لے لیا تو فدق ویدہ کے دے تو آنے نزدیک فدق حاکم دا حق ہے جے میں مرضی ہے لے تے جے میں مرضی ہے کر اور علی تو ہڈا نزدیک بھی چوتھا حاکم ہے بر حق ہے تو ساڑھا نزدیک علی فدق دا مالک ہے فدق ویدہ کے دے باقی رہ گئی جو تاریخ نے کسی مد و شد نال حضرت امیر دے دور اقتدار فدق دا تذکرہ نہیں کیتا وہ حضرت امیر دے دور اقتدار دے حالات خانہ جنگیان افراتفری ہے چند دن نہیں حضرت ہویا ہے بیعت نو اور اقتدار نو تو جبل دا دے مقدمے شروع ہو گئے جبل تو فارغ ہوئے تو صفین شروع ہو گیا جو صفین تو فارغ ہوئے تو مہروان شروع ہو گیا جو نہروان تو فارغ ہوئے تو وہ دعائی منگن لگ پہ جو قدر سی امت دا شقی ترین جڑا میرے سر دے خون دا نال میری ریش نو خطاب کرے سی ہاں فرمائیں دے آئے جو پہلے لوگ اپنے حاکم دی شکایت کریں دے آئے جی تو میں اپنی رعیت دی شکایت کریں پہلے لوگ حاکم دی شکایت کریں دے آئے جو اس دا برتاؤ ساڑھا نال اچھا نہیں میں اپنی رعیت دی شکایت کریں نا جو رعیت دا برتاؤ میرا نال کے ہے قدر اسی امت دا شقی ترین جڑا میرے سر دے خون دا نال میری ریش رو خطاب کرے سی تو حضرت دے اقتدار دا دور حاسدین دی طرفوں
افراتفری دا شکار۔ حضرت امیر دی شہادت تو بعد جس وقت بنی امیہ دی حکومت مستحکم ہوئی ہے، معاویہ نے فدق دا قبضہ لے لیا اور اس نے 3 حصے دوتے تقسیم کر چھوڑیا۔ ایک حصہ دیتا عمر ابن عثمان نو، ایک حصہ دیتا مروان نو، اور ایک حصہ دیتا اپنے بدبخت پتر یزید نو۔ 4 کھجیاں شہزادیاں تقسیم نہیں ہونیاں جو اے کھجور تو لے لے دے، تو لے لے دے، تو لے لے، شہزادیاں دے وچ بڑیاں بڑیاں جاگیراں تقسیم ہونیاں۔ اور پھر مقبوضہ رہا بنی امیہ دا عمر ابن عبدالعزیز دے زمانے تک۔ عمر ابن عبدالعزیز نے تمام او زمین دے ٹکڑے جیڑے بنی امیہ نے لوگاں دے جبرن غصب کیتے آئے او سارے واپس کر دیتے اور انہاں دے ضمن دے وچ فدق بھی واپس کر دیتا۔ البتہ فدق دی واپسی تھوڑی جی مشکل ہو گئی آئی، اس واسطے جو اے بنی امیہ دے افراد بطور وراثت ہو گیا آیا تقسیم۔ عمر ابن عبدالعزیز نے اپنے مال دنال سارے حصے فدق دے خرید کر کے واپس کر دیتا۔ حضرت عبداللہ محض، حضرت عبداللہ محض نو واپس کر دیتا۔ پتہ نہیں یہ نہ سنے وے یا کوئی نہ، میرا خیال ہے اکثریت نے کوئی نہ سنے وے اسی جو عبداللہ محض کون ہے، سمجھائیے گل دی۔ اس عادات دے وچ اس وقت بزرگ ترین ہے جی عبداللہ محض۔ حضرت حسن مجتبی دے آئے پوترے، حضرت حسن مسنہ دے پوتر آئے، اور حضرت امام حسین دے آئے نواسے، جناب فاطمہ کبریٰ دے وڈے فرزند آئے۔ جناب فاطمہ کبریٰ دے وڈے فرزند حضرت امام حسین دے نواسے، تو حضرت حسن مجتبی دے پوترے عبداللہ محض۔ سمجھ آ رہی ہے گل دی؟ حضرت عبداللہ محض نے واپس کر دیتا۔ سادات نے شکریہ دے خط لکھے اور انہاں خطاں دے وچوں ایک خط جناب فاطمہ کبریٰ دا دیا۔ اسی تیرا شکریہ ادا کرے، تو ساڑھے فدق نو واگزار کیتا۔ اس نے جواب وچ لکھیا جو میری زندگی دی چکر و دعا، میں تواڈے دوسرے حقوق نو بھی واگزار کرے سا۔ جی یہ تو بڑے بڑے حقوق دی طرف اشارہ ہے، سمجھ آ گئی ہے۔ بنی امیہ نے لٹھا جو اے دا ساڑھے مقصد دی پٹڑی تو نہ دا پیا، او نظار دے کے مار گھتیا عمر ابن عبدالعزیز نو، اور فدق دا قبضہ پھر بنی امیہ نے لے۔ اے ریا مقبوضہ بنی امیہ دا انہاں دے خلاف انقلاب تک، جس وقت بنی عباس دی طرفوں انہاں دے خلاف آیا انقلاب اور بنی امیہ دی ہو گئی ہے تباہی تے بربادی، ابو العباس صفاح پہلا خلیفہ بنی عباس دا، اس نے فدق واپس کر دیا۔ بندہ ویسے ہی رحمد اللہ، سلوات پڑھو نا حضرت دی بات دا، اللہم صلی علی محمد و آلہ، رحمد دل بندہ ہے۔ ابو العباس صفاح باقی بنی عباس دے خلفاء دی نسبت رحم دل بندہ ہے۔ حضرت امیر رحم دل فرمایا، اس واسطے میں رحم دل آکر سمجھائیے گا نہیں۔ جس وقت حضرت عبداللہ بن عباس دے گھر فرزند ہویا نا، تو نہ اس دا جناب عبداللہ بن عباس نے علی رکھیا حضرت امیر دی محبت ہے جی۔ حضرت عبداللہ بن عباس میں حضرت امیر دے نال بڑی محبت آئی، سمجھا گئی ہے۔ چاچے دے پتر بھی آنے سمجھائیے گال دی، ہاں تو امام دا برحق تا خلیفہ بلا فصل بھی سمجھ دے آئے۔ بعض مورخین لکھ دے جو حضرت امیر دی شہادت تو بعد روندیاں جناب عبداللہ بن عباس اپنی نظر ضائع کر بیٹھے، چاہ گلے آئے، نہ بھی علی رکھیا حضرت امیر دی محبت ہے۔ حضرت نے چاہیا لعابدان اس نے منہ دے وچ پایا، پھر فرمائے اے فرزند عباس اپنے اس پتر نو چال ہے، فَإِنَّهُ أَبُو الْمُلُوكِ، اے بادشاہ دا پیو ہے، اے بادشاہ دا پیو ہے۔
ایک حضرت دے اخبار غیبیہ دے وچوں ایک خبر آئی خبر ہاں جس دی تفصیل بیان کرن تو بعد ایک شخص آکھن لگا مولا لقد اوتیت علم الغیب، حضور دے علم غیب عطا کیتے گئے. مولا فرمائے دے نا اے علم غیب نہیں، وہ علم ہے جیڑا ایک صاحب علم دی طرفوں میرا کولا واہ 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 اس نو غیب نہیں یاد ہے. سمجھا رہی گل؟ مولا فرمایا اولہم عرفہم، انہاں دا پہلا بڑا نام دل ہو سی. ثانی ہے وفتقہم، انہاں دا دوسرا یعنی منصور مکر و غدر دا نال قتل کرن والا ہو سی. سادسہم یعنی مہدی افعال الزمن، اپنے عہد نو پورا کرن والا ہو سی. اور بیان فرماندے معمول دے بارے حضرت فرماندے وصابہم اعلمہم، انہاں دا ستواں اپنے زمانے دا عالم ہو سی. ستواں اپنے زمانے دا عالم ہو سی. اب ربا صفا نے فدق واپس کر دیتا. ایک اختلاف ہو گیا ہے اور وہ لمبی تفصیل ہے، میرے خیال ہے اتنا وقت نہیں جو میں اس تفصیل دے وچ بنیا. سمجھا رہی یہ گل دی. پھر منصور نے قبضہ لے لیا فدق دا. منصور تو بعد مہدی نے واپس کر دیتا. مہدی تو بعد پھر ہادی نے لے لیا. اور پھر اے مقبوض رہا بنی عباس دا مامون دے زمانے تک. مامون نے واپس کیتا. البتہ مامون دی واپسی دا انداز علمی انداز آیا. اس نے تمام علماء کو اکٹھا کیتا اور انہاں دا سامنے فدق دے گواہان دی عدالت دا مسئلہ رکھیا. کیا تواڈے نزدیک فدق دے گواہ عادل آئے؟ تمام علماء نے آکھیا جو فدق دے گواہان دی عدالت کسی شک اور شبہ دی گنجائش نہیں. اس نے ایک تحریر لکھی ہے جو میں سنت پیغمبر تا عمل کرے دے ہویا. جو میں پاک پیغمبر نے فدق اپنی دین و عطا فرمایا ہے. اب میں فدق بی بی دی اولاد نو واپس کرے دے. واپس ہو گیا. اسی نو پوچھن گئی آئی جو میری اجازت تو بغیر میری جاگیرن دو تے قبضہ کیوں کر لے. اچانک نہ گئی. اس واسطے جو انہاں دے حامی انجنا آکھن جو پتہ لگنا تے دروازے تے لگے ویندے. اچانک نہیں گئی. اپنے دروازے تو لے کے بابے دے منبر تک ایک کنات لگوائیس. بنی ہاشم دی عورتاں اور کنیزن کو اکٹھا کیتا. چادر اپنے سال دوتے رکھیس. انہاں دے گھیرے دے ویچ مسجد دی طرف قدم بڑھایا. چادر دے دامن زمین تے خط چھک رہے ہو. قدم چایا تو انہیں پتہ لگتا ہے نا جو رسول ٹوٹتا ویندہ. بابے دے منبر دے قریب وین کے کھڑی ہوئی آئی. ایک آہ نکل گئی اس بعد بے وس ہو کے ڈھا نکل گئی. روندی روندی کنات دے پیچھے بہ رہی آئی. بعض لوگ مسجد دے وچ بھی رون لگ پہ. جب تک لوگاں دے رون دی آواز آندی رہی ہے آپ بھی روندی رہی ہے. جس وقت لوگاں دا رونا رکیا اس وقت فرمایا فدق میرے بابا میں نبا فرما گیا ہے. میری اجازت تو بغیر میرے کارندے میری جاگیر تو کیوں ہٹا دیتے نے. اتنا حکومت نے دوسری غلطی کیتی ہے. اے بی بی ہبے دا کوئی گواہ بھی ہے. ہر شخص دا کوئی گواہ نہیں پوچھے ویندے. بعض لوگاں دی صداقت و عدالت محرز ہوندی ہے. جی جابر ابن عبداللہ انصاری نے دعویٰ کیتا ہے جو پاک پیغمبر میرے نال وعدہ کر گیا ہے جو بحرین دے مال جو میں تن اتنا دے ساں. کوئی گواہی نہ پوچھی. ہاں اتنا مال دے دیتا ہے. اس واسطے جو شرف صحابیت اس نو جھوٹ بولن تو مانے ہیں. اگر وہ جھوٹ نہیں بولدا ہاں یا رسول دی جی معاذ اللہ جھوٹ بولتی نہیں. ایک منصوبہ آلے رہتے پیغمبر دا خلاف. بی بی ہبے دا کوئی گواہ بھی ہے یا فرمائن دی ہے 5 گواہن. میرے علی گواہن, میری ام ایمن گواہ ہے, میرے حسنین گواہن, میرے بابے دا ایک غلام گواہ. نہیں بی بی ایک گواہیاں دا منظور اور مقبول نہیں.
ایک اتھے اوکھی جئی گل کی تیس جڑی آپ نہ کریں دی تو میری کے جرت آئی یا میرے ذہن کے گل آکے میں سکتی آئی فرمائندی ہے اگر میرے خلاف کسی جرم دے گواہ قائم ہو ونجن میرا تو حد جاری کرے سو میرا تو حد جاری کرے سو ایک دفعہ تے آدھے مسجد دو تے سکوت تاری ہو گیا حیاء دی وجہ تو ایک بے حیاء بولیا اور آخر لگا بی بی ظاہر شریعت حکم ایویں ہے اگر تیرا خلاف گواہ قائم ہون تو تیرے تے بھی حد جاری ہو سی فرمائندی ہے کذبت ولا امتا تو جھوٹ بول رہا تو کمینگی کر رہا میری طہارت دا گواہ تے خدا دیا گواہیاں دے مقابلے بندے دیا گواہیاں قبول نہیں کیتیے میں دیا یہ بھی یہ گواہ تے قبول نہیں پھر دعوے نو بدلے آس اگر ہبہ قبول نہ کریں دے تو جاگیر میرے بابی دی ملکیت رہ گئی ہے ہبہ جو نہ فرمائی تو جاگیر میرے بابی دی ملکیت رہ گئی میں تنہا تے کلی بابے دی وارثاں ہاں بی بی دے اس دعوے دا جواب بھی کھڑے بیان ہے آکھن لگے بی بی ایسا تیرے بابے کو سنیا اسی گروہ انبیاء نہ کسی دے وارث ہونے ہیں نہ کسی نو وارث بڑھانے ہیں ما ترکنا ہو صدقہ اسی جو چھوڑ بہنے ہیں او صدقہ ہوندہ فرمائندی ہے انبیاء دی وراثت دی نفی دی آیت کوئی تو ہاڑو تو اتری ہے جڑی میرے بابے تے نازل نہیں ہوئی کیا میرا بابا قرآن دے عموم و خصوص تو واقف کوئی نہ میرا شوہر قرآن دے عموم و خصوص تو واقف کوئی نہیں ہاں قرآن دا عموم دادا جو ہر شخص دی اولاد وارث ہوندی ہے یوسیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین ہر وارث سلیمان و سلیمان داؤد دے وارث ہوئے ہاں زکریا یحییٰ زکریا دے وارث ہوئے کیونکہ وہ آدھا جو انبیاء دا وارث کوئی نہیں ہوندہ ہر آیت دے مقابلے یہ گھڑی ہوئی گال پیش ہوندی رہی ہے حضرت امیر نے ایک سخت ترین گال کی تھی ناندہ سامنے جڑی ناندہ واسطہ سخت آئی مولا فرمائے دے اس گل دا راوی ایک صحرائی بدو اپنی ایڑیاں دوتے پیشاب کرن والا اس دی گل قبول ہے تے رسول زادی دی گل قبول نہیں جی ایک بدو ایڑیاں تے پیشاب کرن والا اس دی گل قبول ہے تے رسول زادی دی گل قبول نہیں جی ہوندی رہی ہے واس وراثت ہوتا ہے آخر مایوس ہو کے روندی گھر دا ٹر گئی کئی بابے دی پھوڑی سوامن دیتی ہے کئی بابے دی سوگواری دے وچ رج روڑ دیتا نہیں جس دن اس خاندان دے خلاف تشدد اور سختی دا فیصلہ ہویا اور آگ اور لکڑی دا انتظام کر کے دروازے زہرات ہوتے پہنچے جو علی اگر باہر نہ آوے تو اس گھر نو جلا دیو آواز بلند ہو یار پریشان ہو کے تاک دے پیچھے آگے کھڑی ہوئی ہے ایک شخص دا نام لے کے منت کی دیا حالت میرے بابے دا کفن بھی میلہ نہیں ہویا حالت میں بابے دی سوگواری دے وچ رج رڑنی بھی نہ میرے دروازے تے کیوں آیا ہو ہٹ ونجو ادو اسرار ود رہا جو بی بی دروازہ کھول اور علی نو اخبار آوے ہاں ادو منت کر رہی ہے جو ہٹ ونجو آخر اس مجمع دا دھکا لگا دروازے نو دروازہ کھلا اور پاک بابے دی موت دی ماری تاک اور دیوار دے درمیان آ کے پس گئی ہے پہلو دی ہڈیت رٹ گئی ہے بادی یہ ویڈ کریں دی زمین تے بہ گئی ہے واہ محمدہ ہائے بابا ہائے بابا ہائے بابا مجمع بڑی بے پرواہی دنار اندر داخل ہوندہ رہا سلیم آدھا جو واقع حائلہ سن کے میں مدینے چاہیا سلمان فارسی دے گولو پوچھا سلمان میں سنیا جو لوگ بغیر اجازت دے دختر پیغمبر دے گھر داخل ہو گیا ہے سچی گل ہے سلمان آدھین سلیم گل اے پوچھتا نہیں لوگ جس وقت بی بی دے گھر داخل ہویا ہے بی بی دے سر دے چادر کوئی نہ
سانے خانہ دے ماحول نو رٹھاس حضرت امیر نو لوگوں دا درمیان گھرے ہویا پایاس اگا ود کا حضرت امیر دے لباس سے ہاتھ رکھیا اپنی طرف چھکن کی کوشش کی تیس یا ہی کمینے نے تازیانہ بلند کیتا تازیانے دے بل میری آقازانی دے موڑے تے لگین ابے واسو کا ہاتھ موڑے تے رکھیا زمین دے اے بینڈ کرے دی بے گئی آواز محمد حضرت امیر اپنے دروازے کھڑا ہو کے دو دکھا دے بھرے ہوئے بینڈ کیتے پہلا بینڈ کیتا واہ حمزہ ولا حمزہ لئی اليوم آئیو میرا چاچا حمزہ آج نہیں واہ جعفرہ آئیو میرا بھرا جعفر تیار آج نہیں میرا چاچا حمزہ تا بھرا جعفر تیار ہو دے تو میں دیکھیا جو اے لوگ میرے حقوق تک کیویں ڈاکے پہنے پھر ویڑا دی آواز بلند ہوئی ہے خلو عن ابن امی علی دے اطراف جو ہٹ ونجو وَإِلَّا لَعَرْشُرَنَّ شَعْرِي ورنہ میں سار دے وال کھولے سا وَلَعَزْعَنَّ قَمِيسَ أَبِي عَلَى رَاسِي بابے دی قمیص سر تے رکھ سا بد دعا کرے سا مدینہ غرق ہو ویسی سلمانہ دن جو میں رٹھا مسجد نبوی دیاں دیوارہ حلیان اقوار انہوں شروع ہوئے حضرت امیر نے رٹھا فرمانے یا سلمان ادرک منت رسول اللہ ذرا بھائی کے دختر پیغمبر سے گولوانے اور میری طرف ونیا کہ علی میں آدمی تو دے رحمت اللہ عالمین دی دی ہے بد دعا نہ کری مدینہ غرق ہو ایسی الا لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم الذین ظلموا أي منقلب ينقلبون ربنا تقبل منا انك انت السميع العليم اللهم اقض حوائجي وحوائج المؤمنين بحق محمد وآله الطيبين اللهم صل على محمد وآل محمد وعجل فرجه يا الله